اگر جناب دی طبیعت ناگوار نہ گزرے تو مل کے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، حلالی اور حرامی دی پہچان، یک زبان ہاتھ اونچا کر کے حیدری، زندہ و سلامت رو حسینیت زندہ باد۔ کافی حضرات تشریف فرما ہو۔ حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، اہل بیت دشمنت لعنت، امام زمانہ دی آمد و سلامتی دی خاطر بلند صلوات۔ ذکر دی قبولیت واسطے بھی بلند صلوات۔ میک دی آواز کھولو، میک دی آواز کھولو۔ انتہائی واجب الاحترام پیارے بھائی وسیم عباس دی والدہ محترمہ دی درجات بلندی دی خاطر بھی بلند صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات۔ صاحب تاج والبراق والعالم محمد المصطفیٰ، بلند صلوات۔ زینت المسجد والمنبر فات الہدى والبدر والہنا وبیر العلم ابی الحسن والحسین صلوات۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب صلوات۔ دعا ہے مالک تمام عزاداران دا اس مقدس مقام تے ٹر آیا قبول فرماوے۔ ذاکرین دا پڑھیا میں ناچیز دی حاضری، بانیان دی نظر نیاز مالک اپنی بارگاہ شرف قبولیت عطا فرماوے۔ کافی حضرات میرے سامنے تشریف فرماؤ۔ حجت زمانہ، ولی العصر، قائم زمانہ دا فرمان ہے، جدو میری جد دا مومن مجلس آ بہندے مہمبار ما امام اس انتظار ہونا او کچھ منگے تے میں اس نے عطا کرا۔ آمین اچھی آواز نہ لاکھو۔ مالک اس ذکر دا صدقہ جو مومنین بے جرم قائدن مالک رہائی نصیب فرماوے۔ مالک تمام عزاداران دیاں دینی دنیاوی پریشانیاں دور فرماوے۔ اگر کوئی بیمار ہے بالخصوص مومن مخصوصہ بیمار ہے، اس ذکر دا صدقہ کربل دے یوسف دی نالین دا صدقہ مالک شفا عطا فرماوے۔ زندگی دی پہلی اور آخری دعا حجت دوران وارث خون حسین، منتقم خون حسین، مالک امام زمانہ دے ظہور تاجیل فرماوے۔ ایک ایسی صلوات پڑھو تمام دعاواں مستجاب ہو جائیں۔ بلند آواز۔ تھوڑا کوئی لمحہ ضائع نہیں کیتا۔ میں جناب کے سامنے حدیث رسول ثقلین تلاوت کیتی ہے۔ اس نبی دی حدیث تلاوت کیتی ہے جڑا اللہ دی وحی تو علاوہ اپنی زبان و حرکت نہیں رہنا۔
پیغمبر پہ فرمائندے اپنی مجلساں نو زینت دیو، اپنی مجلساں نو خوبصورت بناؤ، کہیں دے نال میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے نال اپنی مجلساں نو خوبصورت بناؤ، اپنی مجلساں نو زینت دیو، کہیں دے نال میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر نال اس علاقے والوں مسجد نبوی دا طیب تے طاہر ماحول، یا علی بادشاہ دی جھولی چ حسن امام موجود ہیں، 5 سال دا سن ہائی حسن بادشاہ دا، انج چھوٹے چھوٹے ہاتھ بابے دی دہاڑی دے تھلو رکھ کے ادھر ہیں بابا دین تا پہلے بھی ڈھیر سارے گزرے، ہر نبی اپنا اپنا دین لائے کے دنیا تے آئے، لیکن اللہ کا نبی دے زمانے چ بھی نہیں آکھا جو من فلان نبی دے دین پسند ہے، من فلان نبی دے دین پسند ہے، توجہ کرسو تا لطف آسی، حسن امام بابے دی دہڑی دے تھلو ہاتھ رکھ کے ادھر ہیں بابا اللہ ہون قرآن چ انج کیوں آکھا ہے تمام ادیان نالوں میں اللہ نو دین اسلام زیادہ پسند ہے، اس علاقے آلو امیر المومنین حسن امام دی پیشانی تے بوسہ دے کے فرمائن حسن سن اور یاد رکھ اللہ اس واسطے قرآن چاکھا ہے تمام ادیان نالوں میں دین اسلام زیادہ پسند ہے، کیوں جو اس دین اچ تیرے باب علی ابن ابی طالب دی ولایت جو شامل ہے، زندہ و سلامت، زندہ و سلامت، اللہ اس واسطے قرآن چاکھا ہے تمام ادیان نالوں من دین اسلام زیادہ پسند، اس دین تیرے باب علی دی ولایت شامل ہے، اور ولایت بڑی ضروری ہے، لوگوں تے تُسے سن دے آئے ہو جو مولوی صاحبان پڑھ دے آئے پل سرات تلوار تو زیادہ تیز ہو سی، بولو تلوار تو زیادہ تیز ہو سی، وال تو زیادہ باریک ہو سی، جڑی تلوار تو زیادہ تیز ہے وال تو زیادہ باریک ہے تو گزرن تو بڑا مشکل ہو سی، یہ سوال تیرے اور میرے چھویں امام تک بندے کی تھا مولا پل سرات کیا ہے، امام مسکرا کے فرمائن پل سرات میرے دادے علی ابن ابی طالب دی ولایت کا نام پل سرات ہے، زندہ و سلامت، زندہ و سلامت، جس دل میرے دادے دی محبت ہو سی ولایت ہو سی وہ جنت ویسے، حسن بادشاہ دے زمانے حسن امام حسین امام یا علی ابن ابی طالب اپنی حویلی چ داخل ہوئے تو جناب سیدہ فرمایا یا علی اے جڑا تھوڑا وڈا بیٹا حسن ہے نا اے وہی دیاں گلاں بڑیاں سوہنیاں کردے حجرے شاہ مقیم آلے ہو ایک گل ذہن چ رکھا ہے وہی دا پتہ یا اس ہستی نو ہوندا ہے جڑا بھیج رہا ہوگے، زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو، وہی دا پتہ یا اس ہستی نو ہوندا ہے جڑا لے کے آ رہا ہوگے، یا وہی دا پتہ اس ہستی نو ہوندا ہے جہندے تے نازل ہوندی پئی ہوگے، تو جناب سیدہ فرمایا ہائی حسن بیٹا وہی دیاں گلاں سوہنیاں کردا ہے، زندہ و سلامت رہو، یا علی میرے دل دی حسرت ہے ایک دن تسا گھر موجود ہو میرا بیٹا گھر تشریف لائے کے آوے میری جھولی چ بہوے حسن دی زبانی تسا وہی سن کے بڑے خوش ہو سو، امیر المومنین مسکرا کے فرمائن زہرا عالمہ غیر مولمہ صدیقت القبرا میں علی ابن ابی طالب جاننا تیرا بیٹا حسن میں علی دے سامنے تین تیرے باب محمد نازل ہومن علی وہی نہ سنے سی تو جناب سیدہ فرمائے یا علی پہلے تو روزانہ سنے دے ہون کیوں نہ سنے سی تو امیر المومنین مسکرا کے فرمائے زہرا اس واسطے نہ سنے سی کیوں جو میں علی حسن دا بھی امام ہاں، زندہ و سلامت، زندہ و سلامت رہو، سوائے اس ذکر دے دنیا دا کوئی غم نہ دیکھو، جناب سیدہ فرمائے یا علی میرے دل دی حسرت ہے لہذا تسا حسرت پوری کرو میں پردے دے انتظام کرے سا تسا باسو پردے دے اندروں میں باسا پردے دے باہروں حسن گھر تشریف لائے کے آسی میری جھولی نو زینت بخشے سی تسا پردے دے اندروں وہی سن سو میں پردے دے باہروں وہی سن سا منو ان صاحب کتاب دے جملن پردے دا انتظام ہو گیا علی بادشاہ پردے دے اندر بہ گئے یا جناب سیدہ پردے دے باہروں بہ گئے تطہیر دی حویلی ہائی جناب حسن بادشاہ دا پہلا قدم تطہیر دی حویلی دے اندر آئے ٹردے حسن امام نے ماں دی جھولی نو زینت بخشی ہے
او حجر شاہ مقیم آلیو اجا لحظہ گزرے ہائی حسن امام چپ رہی ہے جناب سیدہ فرمایا حسن بیٹا تیرے نانے محمد تے میں زہرا دے باب محمد تے کیا آج وہی نازل کوئی نہیں ہوئی فرمایا ہاں اما زہرا وہی تا نازل ہوئی آئی جناب سیدہ فرمایا حسن بیٹا وقت سنائندہ کیوں نہیں او حجر شاہ مقیم آلیو حسن امام ارادہ کیتا ہے جو نانے محمد تے نازل ہو منالی وہی آج وقت میں ماں زہران سناوا یا حسن امام دی زبان رک گئی وقت ارادہ کیتا ہے وقت زبان رک گئی جدا تیسری دفعہ حسن امام دی زبان رکیے ماں دی جھولی چھوڑیے ہاتھ بن کے اما زہرا اے حجت خدا دی زبان ہے امام دی زبان نہ قدا رک دیئے نہ قدا رک سی نہ قدا رک سک دیئے امام دی زبان دا بار بار رک مجھنا اس بات دی دلیل ہے کہیں پردے دے اندر بابا علی تے نہیں سننا بیٹھا زندہ سلام اللہ صلی اللہ بڑائی عظمت دا مالک ہے گھرانا بڑی شان دا مالک ہے یہ گھرانا گھر بار چھوڑنا پوی چھوڑ دے میں حجر شاہ مقیم آلے اور رشتہ دار چھوڑنے پوی تو چھوڑ دے میں برادری خاندان حتیٰ کہ والدین چھوڑنے پوی تو چھوڑ دے میں کدی بھول کے بھی دو چیزاں نہ چھوڑی نہ علی ولی اللہ چھوڑی نہ حسین مظلوم دی عزاداری چھوڑی بڑا مقام ہے عزادار دا بڑی مقام ہے حسین مظلوم دے عزادار دا گھر دی مصروفیات چھوڑ کے مٹی تے بہ کے مظلوم دے ذکر چ روندے بیٹھے ہو زمانہ اپنی مصروفیت چ مصروف ہے دنیا اپنی خوشیاں چ مصروف ہے ہر کوئی اپنے اپنے گھراں چ آرام پہ کر دے حسین مظلوم دے عزادار اپنے گھراں دا آرام چھوڑ کے غریب دی غربت تے روویں آئے بیٹھے سوائے اس غم دے دنیا دا غم نہ ویکھو دو محرم اکبر دا بابا میدان کربلا چاہے بنی اسد لوگاں نو بلائے شبیر فرمایا اے کربلا دی زمین میں مل خرید کرنا چاہنا اس دی قیمت دسو ان آکے اس دی قیمت ہے 30,000 دینار شبیر فرمایا میں 60,000 دینار دے سا بے نامہ پتر علی اکبر دے نام کرے سا مٹی تے بے کے رومن علی عزاداروں قیامت دا منظر بنی اسد دا سردار ہے قبیلہ بنی اسد دا سردار ہے جس حسین دے سامنے ہاتھ جوڑیں مسافر ہیں پردیسی ہیں غریب الوطن ہیں تیرا چہرہ دا سائندہ ہے کہیں ملک دا بادشاہ معلوم ہونے میں کدا تیرے نال ایک گل نہ کرا ہاں جو اگر تیرے نال اے پردے دار بھینا نہ ہوئے نہ مسافر اے ویرانہ جنگل ہے اتھا آبادی کوئی نہیں اتھا اناج نہیں اگدا اتنی قیمت دے کہ زمین کیوں خرید کرنا چاہنا ہے اتھا نبی آئین تے روندے گئے اتھا اولیاء آئین تے روندے گئے اس مقام تے ولی آئین تے روندے گئے ماتمیوں اے آدھے منت لا پردیدار بھینا لائے کے کسی ہور ملک ٹر جا اے کربلا دی زمین مل خرید نہ کر شبیر دی اکھاں وسیعن تو رو کے فرمائن بندہ خدا جس جگہ تو نبی روندے ٹر گئے اس انہاں نبیاں چونکائیں دی بھین دا نا زینب کوئی نہیں سیدہ دے من پہچان میرے نال عالیہ جی بھینے میں کربلا مری ویساں اے رسیاں پاک شام ٹر ویسیں اوڈا ولسیں جدن باغی تو نمازی اکھا کے ولسیں مٹی تے بائی کے رومن علی عزادارو فوج جمع ہوں دیئے دو محرم حسین کربلا دے رہے لائن کہیں پسو 10,000 فوج دا دستا کہیں پسو 20,000 فوج دا دستا کہیں پسو 30,000 فوج دا دستا دھی علی دی اتنے فوجی ویک کے پریشان نہیں ہوئی مطمئن رہیے بطول دی تھی اگر کوئی مخدرات اسمت چو کوئی پردیدار پریشان بھائی جن ہوئے آنا تو میری سین ہکا گل کر کے تسلی دے مینا پریشان ہون دی ضرورت نہیں اجا میرا عباس جیدہ ہے ایتا لکھاں دی تعداد نال فوج ہے نا پورے عرب دی فوج جمع ہو جاوے جتنے دیر تک عباس جیندہ ہے میری زمانے تے تک نہیں پہن دی
مرحبا مرحبا ماں حسین دے چھڑے راضی ہوئے سوائے غم حسین دے دنیا دا غم نہ ویکھو 9 محرم والے دن میری حسین شبیر نو اپنے خیمے بلایا انج حسین دی بہن چادر زمین تے بچھائی شبیر منت لا میری چادر تے بہو حسین بہن دی چادر تے بہ گنا لیا بہن حکم کر بھرا دے گل چ بہیں پاک دے حسین کہ جو ہزاراں نال فوجی جمع پہ ہوندن کہیں پاسو 10,000 فوجی کہیں پاسو 20,000 فوجی کہیں پاسو 30,000 فوجی حسین اس اللہ دی پوری کائنات چ تیرا کوئی نہیں شبیر فرمائے 2 ہیں ایک آ گئے دوجا رہ گئے اندیاں ڈھیر ساریاں وڈیاں مجبوریاں میری حسین فرمایا حسین مجبوریاں بیان کر شبیر دی آواز دی عالیہ بہن پہلی مجبوری ہے ضعیفہ ماں دا ایک اللہ سہارا ہے مٹی تے بے کے رومن علی ازادارو حسین فرمایا دو جی مجبوری ہے نمی شادی تھی اس ہون ویکساں جو کتنی توجہ نال مصائب اہل بیت بیٹھے سن دیو ہون شبیر دی آنکھاں وسیعن میری حسین فرمایا حسین تیسری مجبوری بیان کر روندہ کیوں ہیں آنکھاں وسیعن حسین دیا تے رو کے فرمایا عالیہ بھین تیسری اور وڈی مجبوری ہے ڈھیر ساریاں بھینہ دا ایک اللہ سہارا ہے مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے ڈھیر ساریاں بھینہ دا ایک اللہ بھرا ہے انہاں بھینہ دی کوئی زندگی نہیں ہوندی جنہ دے بھرا نہ ہوئیں ماتمیوں ختم پڑھائی میرے شدی مٹی تے بے کے مظلوم دے غم میں رومن علی ازادارو میری حسین فرمائے حسین خط تو لکھ خط دے دوجے پاس دست خط میں زینب کرے سا میں وعدہ کرنیا شریف ماں دا دودھ پیتا ہے سے ضرور لگا سی ماتمی حسین فرمائے عباس جی اکبر دا بابا کاغذ قلم دوات لیا میں سعید بھرا دو خط لکھ دا ماتمی عباس کاغذ قلم لے کے آیا دستور دے مطابق لکھیا بسم اللہ الرحمن الرحیم حسین فرمائے عباس اگلی سطر تلک قالو انا للہ و انا الیہ راجعون عباس لکھیا ہے عباس اگلی سطر تلک من حسین ابن فاطمہ زہرا مرحبا مرحبا میں جملہ سمجھائی نہیں سکیا ماتمیوں حسین فرمائے عباس لکھ من حسین ابن فاطمہ زہرا انج عباس ہاتھ بن کے دے مولا جدہ پہلے خط لکھ دیا وے من حسین ابن علی آج ایڈا غریب ہو گئے ہیں جو خطہ چھ ماما دے نا پہ لکھ دائیں ماتمیوں عباس حسین دا حکم من کے خط چھ لکھیا ہے حسین لکھوائیں دائیں عباس لکھ دائیں عباس لکھ 28 رجب میں حسین وطن چھوڑا ہے کلہ نہیں عالیہ جی بہن میرے نالے سکینہ جی دھی میرے نالے 8 ذی الحج میں بدھے احرام تروڑے نا 2 محرم دا میں کربلا آیا 6ویں نو میں حسین دا دریا دے کنارے تو خیمے پٹائے گئے 7 محرم دا میرا بھی پانی باندے تے میری بھائنہ دا بھی پانی باندے 7 محرم دا ساڈا پانی باندے 8 بڑی اوکھی گزاری ہے 9 محرم نو خط پہ لکھ دا دا محرم دی دیگر تک میں حسین تیرا انتظار کرے سا سعید کدانا تینو خط لکھا ہا خط اس وجہ تو پہ لکھ دا جدہ لوح محفوظ تے میری نگاہ پوندی ہے نا تیرا نا اکبر دے سمتیاں نال لکھے آئے مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے سوائے غم حسین دی دنیا دی غم نہ بکو عباس خط مکمل کیتا ارادہ کیتا جو خط بند کرا یا عالیہ دی آواز نے عباس خط بند نہیں کرنا منت لا دست خط میں زینب کرنے عالیہ سین دے ہتھاں تے کاغذ اور قلم آئے ماتمی مقدمین ذاکرین دے درجات بلند ہوئے وہ پڑھ دیا ہیں ایڈی نفیس مزاج ہے تھی علی دی ہتھاں تے قلم آئیے میری سین دے ہتھاں جو خون دا فوارہ جاری ہوئے میں آنا جڑی ایڈی نفیس مزاج ہے ہاتھ قلم پکڑے ہاتھ خون لڑ پاؤندہ ہے اللہ جانے بن برک دے شرابی دے بازار تک کی میں رل دی آئیے مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے سوائے غم حسین دے دنیا دے غم نہ بیکھو ماتمیوں خط مکمل ہویا شبیر خط لے کے دروازے تے جان جی سردار ایک خط مولا کتھے لائے مننا ہے شبیر فرمایا بسرے لائے مننا ہے سعید نو منج دے مننا ہے سعید بسری نو خط دے مننا ہے انج ہاتھ جوڑے مولا تو حجت خدا ہے
امام ہے، میرے انکار دی گنجائش ہی نہیں، میں تیرے سامنے انکار نہ کر سکدا، لیکن سفر ڈھیر سارا ہے تے تو ایک رات دا مہمان ہے، دین چڑسی تے باغ بطول تے لٹ پائے ویسے اماتمیوں جون دی آوازاں دی مولا میں حبشی آنا، میرا خون ہے کالا، تسا نہیں چاندے اکبر دے خون نال میرا خون رل جاوے۔ حسین دے اکھاں وسیعن فرمایا جون جھکیاں گلا نہ کر، میں حجت خدا وعدہ پہ کرے نا، اجا اکبر آزان دے سی میں حسین جماعت پہ کریں دا حسین تو کربلا آوے سے۔ اگلی گل حسین کی تھی جون باقی گل رہ گئی کالے خون دی، میں حسین زہرا دا پتر ہو کے تیرے نال وعدہ کرے نا، میدان کربلا تیرے خون اللہ اتنی خوشبو پیدا کرسی ہیں، کہیں کہیں میلہ تو وڈے وڈے تاجر والا سین۔ مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے، سوائے غم حسین دی دنیا دا غم نہ ویکھو۔ ختم پڑھائی جون اے خط سنبھال، آدھے مولا میں نوکراں میری جرت نہیں اس خط نو ہاتھ کی میں لاواں جس خط علی دیاں دھیاں دے دست خط لکھے ہوئے، مولا میری امام دی تہمچ خط رکھو۔ شبیر جون دے امام دی تہمچ خط رکھیا، سید دل پس سفر شروع کیتا، جون نے گھوڑا بھجائندہ آئے، سید شہر دے بہروا کھڑا ہے بسرے دے، ماتمیوں جون ایک بندے کو لو پچھا ہے منت لا دسا ایتو سید ابن عبداللہ دا گھر کہڑا ہے، اسے کہ آؤ سامنے گلی سید دا گھر ہے، اس گلی داخل ہون دی ایک مین شرط ہے، ایک مین قانون ہے اس گلی دا۔ جون آدھا کہڑا قانون ہے؟ ماتمیوں اے بندہ آدھا ایا قانون ہے، اس گلی چو کوئی گھوڑے سوار نہیں گزر سکدا۔ شہید وڈا پردے دار ہے، اندیاں ڈھیر ساریاں بہناں رہ دیاں نا، مدینے والے سادات دا نوکر ہے۔ ماتمیوں قیامت دا منظرہ انج کربلا لے پاس جون منہ کر کے آدھا سید میں ہر قانون دا احترام کرا ہاں جو علی دیاں دھیاں دے وین نہ سنے میں ہاں۔ مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے۔ ماتمیوں جون سید دروازے تے آئے، دکل باب کیتا ہے، سید دروازہ کھولے، نگاہ پئیس، آدھے بندہ خدا مسافر معلوم ہونے، دسا کتھوں آئے ہیں؟ آدھے کربلا چوں آیا، کائیں بھیجے؟ مرشد حسین بھیجے۔ کیوں آئے ہیں؟ آدھے قاصدات خط لے کے آیا۔ ماتمیوں قیامت دا منظر ہے، خط دا نام آئے نا، انج جون سید علیہ پاس خط بدھایا، آدھے لہیا تے کو ٹھنڈا پانی پیواواں، تیرا چہرہ ڈسائندہ ڈھیر سارے دہاڑا دا تسائیں، آ تینو کھانا کھواواں، جدہ بار بار سید آکھے نا آ تینو کھانا کھواواں، آ تینو پانی پیواواں۔ جون اج کربلا لے پاس منہ کر کے دا سید بھرا تو بھی سچ پانی دا کھڑا پوچھ دائیں تائیں کربلا دے تسے اجاں ڈٹھے جو نہیں۔ مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے، ایک منزل ودھا اتنا روسے جتنا ذکر دے وارث چاندن، ہم مٹی دے بائے کرو مانا لے آزادارو۔ جون آدھے خاتے لازا شہر دے بہر تیرا انتظار کرے ساں، آ ویسے دو میں اکٹھے ویسوں نہ آسیں تا معاشر نو ملاقات ہو سیں۔ ماتمیو سید خط لائے کے حویلی چھ داخل ہویا، ماں سیدی پوچھے سید بیٹا دروازے تے کونا؟ اماں قاصد، میرا بیٹا کائندہ قاصد؟ اماں مرشد حسین دا قاصد۔ جھنک دے کیا دی مرشد حسین دا قاصد، پانی نہیں بھی پیوایا، کھانا نہیں بھی کھوایا۔ آدھے اماں جڑے ویلے دا خط میرے ہتھا تے آیا نا، مانگ دعا مرشد حسین دو خیر ہوئے، جڑے ویلے دا خط میرے ہتھا تے آیا میرا ہاں لہندہ ویندہ ہے، میں اس قاصد نو پانی دا نام چاہندہ ہم تے اور روندہ ہاں۔ رو رو کے آدھے تو بھی سچ کھڑا پوچھ دائیں تائیں کربلا دے تسے اجاں ڈٹھے جو نہیں ہیں۔ مرحبا مرحبا ماں حسین دی راضی ہوئے، ایک منزل ودھا دے دا پیا ہر آزادار دی اکھ وسدی پئیے، جڑے اجاں تائیں عبادت نہیں کر سکے، اس تو وڈے مصائب نہیں ہوندے، ہم مظلوم دی غربت رومان آلے آزادارو۔ سید سامنے بہ گیا، ماں مسلح تے بہ گئی، سید ارادہ کیتا ہے میں خط کھولا، سید ماں ہاتھ پکڑے بیٹا منت لا، ایک لازہ رک جا، عام خط نہیں، اکبر دے بابے دا خط ہے، مرشد حسین دا خط ہے، حجت خدا دا خط ہے، منت لا پہلے وضو کر کے آ۔ سید وضو کیتا ہے، وقت ماں دے سامنے آ بیٹھے، ماں اماں ہون خط کھولنا، اماں اجازت ہوئے تو ہون خط پڑھا۔ سید ماں دی نہ میرا لال منت لا، ایک لازہ رک جا، میں تیریاں بھائیڑا سڑیں دیاں
اللہ گواہ ماتمیوں قیامت منظرہ سید ماں حویلی اچ بھجدی ودی اعلان کر کے آدھی جلدی آؤ متا اکبر دی شادی دا خط ہوئے کوشش کردہ میں تیرے مذہب جماعتم جیسے آدھی جلدی آؤ متا قاسم دے سیریاں دا خط ہوئے اللہ گواہ ماتمیوں قیامت منظرہ سیدیاں بہنہ جمع ہو گئی ہیں نا سامنے ماں سید بہ گئی ہے درمیان سید بہ گیا ہے چگردوں بہنہ بہ گئی ہیں نا وہ ماتمیوں سید خط کھولا ہے پہلی سترت نگاہ پئیے امام دے پیج کھول کے گل چاہے نا اللہ گواہ ماتمیوں سید منہ تے ماتم کرنا شروع کیتا ہے ماں سید یادی سونا بچڑا خط کیوں نہیں پڑھتا روندہ کیوں ہے تے وین کر کے آدھے اماں نہیں خط اکبر دی شادی دا کوشش کر ماتم تیرے مذہب جائزے وین کر کے آدھے اماں نہیں خط اکبر دی شادی دا تے گئی امڑی اجیڑ مدینہ مانگا مداد میں چھوں پیا خط لکھ دا اس مات دا پاک نگینہ اللہ گواہ ماتمیوں قیامت منظرہ سید خط پڑھتا ہے بھیڑا روندی آئی ہے سید خط پڑھتا ہے سید ماں روندی آئی ہے جدن خط ختم ہوئے سید خط بند کرن دا ارادہ کیتا ہے پتھر دا جگر ہے تو جگر سنبھال میں جملہ مصائب دا پڑھتا اللہ گواہ ماتمیوں قیامت منظرہ سید بھین بازو ہلایا ہے آدھی سید بھرا منت لا خط بند نہ کر دوجے پاسے کوئی گل لکھی ہوئی ہے اللہ گواہ سید نگاہ پہیے دعا تھا نال موت ماتم کی تیس وین کر کے آدھے اماں مرشد کلا نہیں زینب نالے مرحبا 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 اللہ گواہ ماتمیوں قیامت منظرہ سید ماد میرا لال میں اجازت پیدے نیا منت لا جلدی کر حسین میں حسین دے کول کر بھلا وانج ماتمیوں سید ارادہ کیتے جو میں گھوڑے تے سوار ہوا سید ماں سامنے آئی ہے آدھی سونا لال منت لا آخر او بھی قید کچھ لگ دیئے جیندے ہتھا تو مہندی دلان نہیں لتھا اللہ گواہ ماتمیوں سید اپنی بنری دے حجرے چاہے جدہ پہلے آیا تھا فاخرہ لباس پایا ہویا ہے ہونا آیا ہے تھا کالا لباس آئی توال کھلے ہویا ہے سیدہ دے منت لا میں کربلا پہ وینا عدت گزار کے شادی کریں یا میرے گھر رامے تیری مرضی دی گل ہے ماتمیوں قیامت منظرہ سید بی بی آدھی ہے میں تیرے نال ویسا تھوڑی آواز بدہ سے بھیجان سید بی بی آدھی ہے میں تیرے نال ویسا جھڑک دے کہ آدھے دے عورتاں دا کام تا کوئی نہیں آدھی اللہ زا پہلے تو خط پڑھدا پیاویں تو پیادا میں کلا نہیں زینب نالے حسین دیا بھیڑا نالے جنگل چالو دیا دیا رول گئی ہیں مرحبا مرحبا ایک منزل ودھا اللہ گواہ ماتمیوں سید بی بی نال لڑائے گھوڑے تے سوار ہوئے سیدیاں بھیڑا دستے دعا بلند کی دینا دعا دے حد بلند کر کے آدھر میں دے اللہ شالا اکبر تو پہلے لہوے ماں دعا کھڑی منگ دیئے شالا عباس تو پہلے لہوے اللہ گواہ ماتمیوں قیامت منظرہ سید گھوڑا بھجہدہ ہے علی اکبر ازان دیتی ہے سید گھوڑا سفر چریا ہے غازی دے بازو کلم ہوئے سید گھوڑا سفر چریا ہے قاسم دلاش دے ٹکڑے ہوئے سید گھوڑا سفر چریا ہے اچانک سید کانا ہنجوہ نال پسن لگ پئی ہے سیدہ دے روندی کیوں ہے بھوک لگی ہے کھانا کھواوا تھک پئی ہے تا ساہی کڑھاوا ماتمیوں سید بیوی آدھی منت لا جتنا ہو سکتا
دئی گھوڑا تیز بھجا سیدہ دا گرمی دا موسم ہے حیوان مرویسی آدھی مردہ تمرویے سن دا وانگا آواز پیان دی مارو مان موک گان توین کر کے آدھی گھوڑا تیز بھجا پیا کسدائی